اناسا ویجعل من یشاء عقیما. یہ معنی پتہ کی ہے؟ کر دیا ترجمہ. اللہ پنجابی چ کر دیا. اللہ اکبر. سن لینا قرآن پاک دی آیت کا ترجمہ کتے پتر نیرے اتاندانی. کون؟ اللہ دی ذات. کتے پتر نیرے اتاندانی کتے دھیاں دتی جاندانی. کتے پتر نیرے اتاندانی کتے دھیاں دتی جاندانی.